برکت و صدقہ فرما۔ میرا اللہ اس عظیم کا عبادت ثواب کے سیدہ بھائی افضل شاہی خاندان دے مرحومین تک پہنچا، بالخصوص پیر گلزار شہیدی روح فتو تک پہنچا۔ خدایا حاضرین مجلس، نشین فرش عذاب، محبان اہل بیت، مومنین مومنات، سنی شیعہ بھائی، حاجات شرعی رکھ دے نالم بذات صدور اللہ جملہ دیا دعا مستجاب فرما۔ بیماران شفا فرما، بے اولاد جھولیاں جوارس عطا بیٹے عطا فرما، بے گناہ قیدیاں دی جلد رہائی فرما، تاغوتی و یزیدی طاقتان نیست و نابود فرما، سنی شیعہ اتفاق عطا فرما، حقیقی وارث کائنات، حقیقی وارث صفیدہ، حقیقی وارث خون حسین، بقیت اللہ ولی الامر، شہنشاہ معظم امام قائم جلدی ظہور فرما۔ قبولیت واسطے ایک صلوات بلند۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، الحسن والحسین سیدا شباب اہل الجنہ صلوات۔ حاضرین مجلس، احباب اہل بیت، شرفاء علاقہ، میرے انتہائی بزرگان، سادات عظام، سنی شیعہ صاحبان، کوئی ایسا مسلمان نہیں جڑا کلمہ آمنہ دلالہ پڑھ کے جہنم جانا چاہتا۔ کوشش، محنت، واجبات بجاوری، محرمات و اجتناب، اپنے اپنے شوق کے مطابق ہر مسلمان جنت خواہد کرتا، بلکہ میں سمجھنا کہ سارے فرقے بڑھن دی وجہ بھی جنت ہے۔ جس نو یقین ہے شیعہ جنت جان گے شیعہ ہو گیا، جس نو یقین ہے سنی جنت جان گے اہل سنت ہوتا۔ نماز سارے خدا دے پڑھ دینے، ہاتھ بن کے تو پڑھے، کھول کے پڑھے، ہاتھ بنن کھولن بیچ بھی جنت ہے۔ جڑا بن کے پڑھ رہے انہوں یقین ہے میں ہاتھ بننا گا تے جنت ہے، جڑا کھول رہے اس کو یقین ہے میں کھول رہے تے جنت ہے۔ 16 گھنٹے دا روزہ ہے، گرمی دا موسم ہے پاکستانی، 16 گھنٹے بہت زیادہ ہیں، 10 منٹ بہت چھوٹے ہیں۔ 16 گھنٹے روزہ رکھ کے 10 منٹ بھی کیوں جل رہے ہیں؟ مطلب ہے کل 10 منٹ نہیں، کل جنت 10 منٹ پہلے کھول کے اگر جنت لبے تو اسے پہلے کھولوں تیار آ اسی جنت جان تیار آ۔ اس ٹائم کرنا ہوں توڑے نال تھکا ہی ہے جڑا لمبی مجلس پڑھنی ہے۔ نہیں شیعہ مذہب تراوی کوئی نہیں، سنی مذہب ماتم کوئی نہیں، کم دو میں ہو گئے۔ تراوی سنیے چوکھی ہے، ماتم جی شیعہ عزاداری مشکل ترین عبادت ماتم۔ یہ شیعہ ماتم کر دینے جنت دی خاطر، سنی تراوی پڑھ دینے جنت دی خاطر۔ یہ مطلب ہے گل تراوی اور ماتم دی نہیں، گل جنت دی ہے۔ اوکھیوں کے تراوی پڑھیں لبدی ہوئے تو اسی تراوی پڑھیں تیار ہے، ماتم کریں لبدی ہوئے ماتم کریں تیار ہے۔ یا میں ان جملہ بدلنا تے سونا بنتا ہے کوٹ عبد المالک والے کہ شیعہ ڈردے تراوی نو ہاتھ نہیں لاندے کہ جہنم نہ ٹوٹ جائے۔
مہربانی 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 سنی ڈردے ماتم نو ہاتھ نہیں لانا جہنم نہ وضو نہ پانی نال کیتا ہے سارے نے اینج کرن تاں پانی نال اتوں تھلے پانی پان والا بھی جنت دی خاطر ہے جنت لو جی بیداری ہوگی توجہ ہوگی اپنے اہل سنت بھائیوں تک میرا سوال ہے ہاتھ بنو کھولو سنی بنو شیعہ بنو تراوی پڑھو ماتم کرو 11ویں والے منو 12ویں والے منو 10 منٹ پہلے روزہ چھوڑو 10 منٹ بعد چھوڑو ٹوپی پاؤ شلوار چھوٹی پاؤ جانا جنت ہے بسم اللہ جی جنت جانا سارے کم اسی جنت کی خاطر کر رہے ہیں شعور اپنے دے مطابق جنت کی خاطر میرا ایک بہت مؤدبانہ مشورہ ہے اپنے فرقے چ رہو اپنے مذہب اپنے مسلک اپنی فقہ دے تحت عمل کرو واجبات دین محرمات تو بچو کدی تنہائیاں چ بیٹھ کے آمنہ دے لال دا کلمہ پڑھ کے اپنے ضمیر دیاں تنہائیاں جا کے سرگوشی کر کے پوچھی ہاں یہ جتھے جانا چاہنے ہیں اس جنت دی ملکیت کی دیکھو یک زبان سارے بھائی ہاتھ بلند ہے دریا بہت شکریہ بہت شکریہ شروع میں گھبرایا کم مشکل ہے جانا ہے جتنے اس جنت کی ملکیت سیاستتم کتب اربع تک میں ضامن سنی شیعہ کتاباں جو ملکیت جنت بازوان مصطفیٰ ایک کوئی حدیث ملے گی الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ آمنہ دلال فرما رہے نے جنت دی ملکیت حسن حسین کو لے و ابوہما افضل منہما انہاں دا بابا سرداراں دا بھی سردار بہت شکریہ بہت شکریہ جانا جنت دی ملکیت علی دے پتران دیا اوس گلی والا ماں اوس گلی جانا جنت دی تیوار سماعت جنت دی علی دے پتران کوٹ عبد المالک کے نام سادات کا پیش ہے بخاری خاندان اللہ خوشحال رکھے میرا نام ہے 10 مرلے دھارے مثال دے لیں مومنین نے گھر اپنے گھر اللہ تو آباد رکھے میری مثال ہی جناب ہی موجود ہے میں فرنٹ پہ اپنے آپ کو رکھ رہے ہیں مثال عام فہم ہوئی بندے کا گھر ہوئے کوٹ عبد المالک 10 مرلے میری ملکیت تھی غریب بندہ میں پیو میرے دا دشمن آ گیا کوٹ عبد المالک چپ دا میں پڑا ہے بس نہیں اور میں اپنے کوٹ عبد المالک دا مالک نہیں اے 10 مرلے پلاٹ میرا ہے چنگا میں نہیں پہ لگتا اندروں میں وٹ پڑا ہے میرے پیو دا دشمن اتھے آ گیا لیکن کی کراں بس نہیں پہ لگتا گلیاں چ ٹردا میں چنگا نہیں پہ لگتا کڈ نہیں میں سکتا تے جو میں حلالی پیو دا پتر آنا میری زندگی اینا 10 مرنے ہوتے نہیں نا میں بڑا بڑا آئے ہاں مہربانی بھائی مہربانی بھائی مہربانی آنا پیچھا لگا پھر جے میری لگاں چاہتے میرے دیکھیں تے میری زندگی اینا 10 مرنے ہوتے میری نا بڑا دیتا آنا پیچھا میرا واس نہیں پہ لگتا بان ہاتھ کھول سنی بان شیعہ بان تراوی پڑھ ماتم کر کدی فکرے میں کہ سوچی ہاں پیو دا دشمن اپنی 10 مرلے دی ملکیت اس نے پیا بڑھن دیتا جنت دیا شوقینہ جانا علی دے پتران دی جاگیر چے علی دا منکر ہو کے تو کیڑے منہ نال حسن حسین دی جاگیر اللہ تعالی حد سلام اللہ تعالی حد سلام بہت شکریہ مہربانی جسے علی کی عداوت کا شوق ہو تو دعوت کا شوق ہو تو قدم قدم پہ لعنت میری وصول کرے جسے علی کی عداوت کا شوق ہو تو قدم قدم پہ لعنت میری وصول کرے علی کے منکرو جنت کا تو سوال نہیں دعا کرو جہنم تمہیں قبول
تسی بیداری دا ثبوت دیتا، میرا مقصد ہے نہیں کہ لمبا ہو جاؤں. علی دے پتراں خرید لئیے، اللہ میاں بیچ دیتی ہے. انتقال رسول دے پتر پٹوار خانے چ نہیں کرایا، قرآن دی آیت ہی کروایا. بہت شکریہ، بہت شکریہ. میں آیت پڑھ دینا. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ کہتا ہے جان اور مال میں لے لینے، جنت بیچ دی. حسین دا تے میرا روز ازل معاہدہ ہو چکا ہے کہ شبیر سر جتھے منگا تو نہ نہیں کرنی، جنت آپ بھیجا، پھر آپ دے یا کسے بہلول دے ہتھی بنانا. معاہدہ ہو چکا ہے، کمٹمنٹ ہو چکی ہے، انتقال ہو چکا ہے. جنت جانے ہی علی دے پتر نال کوئی رابطہ کرنا پڑا. اس رابطے دا نام ہے مجلس حسین. مجلس میں آیا کرو تاکہ جنت جاتے ہوئے تجھے اجنبیت محسوس ہو. بہت مہربانی ولی صاحب. اللہ روز ازل انبیاء اولیاء صالحین اکٹھیں کی تیروں اکٹھیں ہو بھئی میرے کو ایک نعمت قد ہے، جاگیر ہے جدنا جنت ہے، میں بیچنا چاہتا ہوں. کوئی خریدار ہوئے اچھی لوکیشن کا کارنر پلاٹ آج بھی کتے بندے کا دل ہوتے یار میں کر رہا انویسٹمنٹ کر رہا. نبیاں نعمات جنت ویکھی ہیں. مالک میں لاؤں گا. فرمایا رکو، قیمت سنو. جدے کل ہے میں نال گل کر. جی مالک. فرمایا جو اس دا ہے وہ میرا. بہت مہربانی. میری جنت اس دی. قیمت سن کے نبیاں دے قدم پیچھے ہٹے نے، فرزند زہرا آگے رہا. مالک میں قبول ہوں. تیرا نام حسین ہے؟ جی مالک. فرمایا خالق میں ہوں تیرا. اپنی کائنات ہی تیرے تو امیر اور نفیس میں کسی نے خلق نہیں کیا. میری کائنات کا قیمتی سوچا. قیمت سنی ہے مالک؟ سنی ہے. حسین میں ادھار نہیں کروں گا. مالک شبیر دی فطرت ہی ادھار نہیں. تیرے منگن اس دیر ہوئی گی، میرے دین اس دیر نہیں ہوئی. ایک دفعہ پھر قیمت سن. میں اللہ میں گل اولے نہ رہ جائے. مالک حکم فرمائے حسین جو تیرا وہ میرا، میری جنت تیری. مالک منظور ہے. میں قیمت وصول کراں گا. میں پھر یہ نہیں سننا ہے میرا 18 سالہ دا ہے، میرا 6 مہینے ہے، میرا گانا ہے، میرا بولیاں نہیں پہ بول گا. مالک میں دے دیا. فرمایا پوچھ لیں اماموں کو، پوچھ لیں ایمان و جھولی والا دینا بہت اوکھا ہی. مالک کو منا دیا ماما نہیں، کربلا دیا ماما. اکبر دی جوانی منگا دیں گا، مالک دے دیں گا. عباس دے بازو، قاسم دے سہرے، مہمانہ نوجوانہ دی شہادت، عسکر دی کم سنی. مالک تیرے منگن کی دیر ہوئی گی، میرے دین ہی دیر نہیں ہوئی. میں جلدی کراں. واضح قدرتی حسین سب کچھ لین دے بعد اگر میری توحید نو برکیاں دی لوڑ پہ گئے. آفرین آفرین بھائی، آفرین بھائی. سیکنڈ دے 1000 میں حصے شبیر رکے ہے. ہاں کراں یا مشورہ کراں؟ بہنا میری آنے جڑیاں کدی مدینے دی گلی چ نہیں ٹریاں. ایک باری پوچھ لاں اجے رک کے سوچ رہے نے یا غیب چو کسے مستور داواز ہے. شبیر نہ کری، ہاں کر. شام جانے میں جانا، بازار جانن میں جانا، دربار جانے میں جانا. حسین قدم پیچھے نہیں رکھنا. جتنی قیمت منگنا اتنی دینی، رعایت نہیں لینی. میں نالا تیرے اد تو دیں گا، اد میں دیں گا. میں ایک جملہ کھاں، بزنس مین لوگ بیٹھے ہو. فرمایا حسین نہ رعایت منگنی ہے نہ قدم پیچھے ہٹانا. نبی پہ سن دینی، جتنی قیمت منگ دئی اتنی دینی ہے. کیوں مدی جائی؟ فرمایا قیامت تک کوئی شفا نہ کر سکے. میں صدقے بھائی متے کل نو کوئی اٹھ کے آکھے اسی ہوں دے تے اسی بھی لے لینی. جتنی قیمت اد میں دیاں گا. اما دی جائی تیری حمایت کافی ہے. بہنا کو لو بیرات لین دے چنگے نہیں لگ دے.
نالے میں کیوں منگا کسی کو؟ میں کوئی غریب ہوں؟ بھرا دے گل بھائی پاک ہے انشاءاللہ تو صدوں میں یہ امیر ہی رہے ہیں. میں اس واسطے نہیں بھی ابھی تو غریب ہیں. اماں زہرا دا واسطے ہی اد میرا بچ رکھنے قیمت ہے. کیوں اماں دی جائی میری شے بھی تیری؟ فرمایا اچھا میں دسنی ہے جنت اتنی مہنگی کس واسطے خریدنا ہے؟ اپنے واسطے؟ فرمایا نہیں، میں تے جنگل ہی ڈیر لام مولا بڑھا دیا، میں تے اپنی ذات واسطے جنت نہیں چاہیے. فرمایا اتنی مہنگی کنا واسطے رہنا ہے؟ فرمایا انہوں سروں پیروں ننگیاں واسطے جنہ دے دامن نے صرف میری محبت ہو، سوائے میری محبت کچھ نہیں ہوئے گا. میدان معاشر ہوئے گا، عزادار ماتمی رون پٹن والے پتر رسول اللہ ککھ نہیں ساڈے پلے میں. معاشی مائی کارڈ برداشت کیتے حکے پانی ساڈے بند ہوئے نے، گھروں بے گھر ہوئے ہیں، اسی تیری محبت نہیں چھوڑی. میرے بوئے تے آئے نے دین نال لے کے میری نہ کہ یا طلاق لینی ہے یا علم لانا. میں پتر رسول اللہ دی دی طلاق لینی، میرے کو علم نہیں لتھا تیرا، کوئی شے نہیں میرے دامن. گناہگاراں خطاکاراں جیسا بھی ہیں تیرے ہی ماتمی ہیں. جنت چاہی دی اماں دی جائی میں اس واسطے مہنگی سستی لینا چاہنا. کل میں کسی دا بوہ نہ وکھانا پوے، منت نہ کرنی پوے، ترلا نہ کرنا پوے، میں روکن والا کوئی نہ ہو. میرا دل کسے ٹورا، میرا دل نہ ٹورا. تھکاوٹ اپنی جگہ تے تیری ہائے میں سننی ہے. میری سین بھرا دے مونڈے تے ہتھ رکھیا دی ہیں حسین عادل پیو دا پترے. ایڈی اوکھے دوری چزادار ماتمی گھروں نکلیں گے. کلیاں نکلنا نہیں یا بہنا لے کے نکلنا؟ انہاں نال دیاں نہیں ہونیاں، انہاں نال ماوا نہیں ہونیاں. ماتمی تیرے بوئے تے آمن تو جنت دی. میری اماں دیاں کنیزاں میرے بوئے تے آمن، میرے کول بھی نہ نہیں ہوئی گی. پھر 10 محرم شبیر چکت ہے، انتقال ہو گیا، جنت میری ہو گئی. نگاہ امامت 9 لاکھ چکے اور جی اریا جی فرزند زہرا. فرما چل جنت. میں فرمایا ہاں نہیں بادشاہ میں بہت بڑا گناہگار ہوں. فرمایا تو کیڈا بڑا گناہگار ہوں؟ اس تو بڑا میں لجپالا. بادشاہ میرے دامن وچ کچھ بھی نہیں دے. اے جڑی فجر دی نماز آخری پڑھی ہے میں یزید ال پڑھی ہے، اگے جتنی پڑھیاں نو دے ال پڑھی ہیں. سورج طلوع ہوئے تے تواڈے ال آئے. ایک نماز بھی نہیں میرے پلے. ایک تے پڑھ لین دے ہو، ظہر تو بعد نہ ٹر جاؤ. ایک تے تیرے پیچھے میں پڑھ لا، کوئی ایک تے میرے دامن نہیں چوئے. فرمانا ہونی جا، میرا نانا تیرا انتظار کر رہا، میری اماں زہرا تیرا انتظار کر رہی. بادشاہ ککھ بھی نہیں. فرمایا اگر تو ایک نماز میرے پیچھے پڑھ کے گیا آمن والی نسل آخنا ہے او نہیں حسین کو نہیں بخشوایا، او جیڑی ایک نماز پڑھی ہے نا او بخشوا گی. فرمایا میں دنیا نو دسنا چاہنا مالک جنت دا میں ہی ہاں. میرا کوئی مقصد نمازی توہین یا احانت نہیں. وہ نماز تین جہنم لے گئی جس جی نماز حسین دی محبت نہ ہوئی. پڑھنیاں نہیں تینہ دی ولایت علیاں پڑھنیاں، ورنہ سمیت نمازاں دی ابلیس جہنم پہ. فرمایا جا ٹور جا ایتھے پھر ٹھٹھا ہے قدم آئے. قسم خدا دی رننے تے رو رو کیا دے پتر بطول آج پتہ لگے جنت بہت چھوٹی ہے تو بہت بڑا. ککھ بھی نہیں جنت ہے، کچھ دیر قدمہ چلین دے. فرمایا جا ٹور جا. آدھا پھر مطمئن کر کیویں اطمینان ہو دے. آدھا جدن میں بحث کیتی آئی میں گلہ اونچیاں کر دائی تھی تسی آدھے اللہ اونچا نہ بول میرے نال پردے دار ہے. گلہ ہوئے بندہ تے اور گل میں سختی کیتی آئی پردے چک بی بی رنی آئی. مولا بی بی کون ہے؟ فرمایا جے پوچھ لی تے سن ہے یا اختی زینب او اوکھا رون علی میری بہن آئی. پیرہ جبے کیا دے جے جنت لازمی ٹور نہیں کسے کنیز نو ٹور شہزادی دے قدمہ تے ہاتھ رکھے میری طرفوں معافی منگے. ایک واری رسول دی دھیا کے جا اور میں تیرے معاف کیتا پھر میں مطمئن جنت جاؤں گا، ورنہ میں جنت نہیں جانا. لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ کوٹ عبدالمالک علیہ. یہ گلہ پہیاں ہوں دیاں تے پردے پچھوں آواز آئیے اور بھرا میں زینب دا سلام ہوئے. ویر بہنہ دے بویاں کے آکے معافیاں تے نہیں نا مرحبا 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 مرحبا.
ना भी मेरे सामने माफ़ी तो नहीं मंगनी बहना दे बुए अगे आ के कदी मेरा माफियां मंग तेरे अल्लों देर है शबीर अल्लों देर नहीं ये मजलिस हुसैन दा करबला दा सब कैंप है शबीर तेरे महल्ले च आके दफ्तर ला देंदा खैमे दा पर्दा हटा के आवाज़ां दे रहे आ जा अगर कोई होर बनना चाहता हो तो मैं अज भी तेरे इंतजार बड़ा मारे मुसलमान अली दियां दियां एक वैन में करा हिस्सा मिल गया आंसू आ गए मेरे भाईजान आ गए सैयदा पीर साहब की मेहनत कबूल फरमावे इस घर च जिक्र दा सदका खुशियां रहन दुख दूर होने सिवाय अहले बैत दे दुखां दे कोई दुख ना हो कितना मारे आने 28 रजब दी दीगर आई अली दी धी का मदीना छोड़न लगी जोड़ी पुत्रां दी नाल लै गए धियां छोटियां घर छोड़ गए वड्डी धी का नाम खदीजा है बेटा जी अम्मा लो बेटो मैं थोड़े मामिया नाल इराक जा रही हूँ मेरा पुत्र इस घर का ख्याल आप करना है खदीजा तू वड्डी है बाबा जान तो बड़ा ख्याल करना मेरा पुत्र प्यो दादियों साडे बूहे ते सवाली मंगण आंदे ने मैं घर नहीं होना तो सवालियां ना पता लगे इन्हां घरां नूं जंदरे लग गए मेरा पुत्र उन्हीं सिलसिला खैरात दा मामियां दे सदके देने ने दीन दी खातर जो आवे मंगण वाले नूं ज्यादा देर नहीं बिठाना मेरा पुत्र साडे बूहे ते ओ मंगण वाले आंदे ने जिन्हां नूं मंगण दी भी जाच नहीं आउंदी बेटा सी सैयदा बिन मंगे अता करना किसे सवाली नूं देर ना लगे ठीक है ये फिर मां टुर गई बच्चियां नूं समझा गई बच्चियां फिर खैरातां कर दियां पौने 2 साल बाद वतन वापस आई मेरे बारवा फरमाइंदे ने मेरा सलाम उन्हां चेहरियां ते जिन्हां दी रंगत मौसम दी शिद्दत बदला कसम खुदा पाक दी कोट अब्दुल मालिक आलिया जदन वापस आई है सक्का भेरा मुहम्मद हनफिया 12 बीबियां दे 2-2 बारी चेहरे वेख के पुछदा ही फिजा दस हां इन्हां चों ज़ैनब केड़ी है यानी चेहरे की रंगत इतनी तब्दील हो चुकी है लिबास गरीब तो गरीब दी भी धी होवे मजदूर प्यो दी धी होवे वो भी दूजे 5वें 7वें दिन लिबास बदल दी है वो मैं सदके होवां पौने 2 साल बाद अली दी धी मदीने आई है या मैं खां 18 भेरावां दी भैन अमीरुल मोमिनीन दी धी पौने 2 साल बाद घर आई है तन ते ओही कपड़े आन जिहड़ी 28 रजब दी दीगर बात जिन्हां नाल करबला तो लैके शाम तक दियां धूड़ां पईयां ने 72 दा खून लगे है मैला काला बुरका सर ते पौने 2 साल बाद आई भिरा ना पहचानिया आलिया अपने आप नूं अद्धी वेखां हंथियां पहचान दियां तो मेरी सैन टुरदी उससे हवेली चाहिए जिहड़ी 40 घरां दी हवेली है वो वड्डा दरवाजा ना तुसीं मजलिस गाह च आए हो मदीने में सईदां दा महल्ले बनु हाशिम की वड्डा ही कोई दरवाजा है जिहड़ा सैन सांझा ही 40 घरां दा 40 घरां दे दरवाजे इस सैन च खुलदे हैं उस वड्डे दरवाजे ते वसदे वेले अबल फजल लब्बास पारा देंदे हैं अज सैयदादी उससे वड्डे दरवाजे च खलो के रो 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 के तेरा दिया किथे टुर गए हो पारे देवन वाले मेरी सैन उससे हवेली च दाखिल हुई जिथे कदी फरिश्ते कतारा खलोते हो एक एक घर का बूहा बंद वेखदी आई रोंदी आई अपने घरां दे बूहे बंद वेख के सैयदादी बर्दाश्त कीता ते जद 9 भेरावां दे घर बंद नजर आए खलो न सकी बांदी बांदी मिट्टी ते बह गई पता नहीं कोट अब्दुल मालिक आलिया कितना मान आई अली दियां धियां नूं अब्बास भिरा जिथे मेरी सैन बैठी है इसे घर दे अंदर मेरी सैन दियां 2 धियां जिन्हां नूं वसीयत कर गई आई खैरातां देनियां ने कुरान पईयां पढ़दियां ने सारे भिरावां दा एक दा बंद बूआ वेदी उहदा नाम लैके वैन कर दी ते जदन अब्बास दा बंद दरवाजा नजर वैन बस विच नहीं दे उच्चा वैन करके आदि किथे टुर गए हो आके वेखो बहन थोड़े घरां च जिंदा धी हर शै भुलदी है मां दा लहजा नहीं भुलदी बच्चियां दे कन्नां ते मां दा वैन पिया हत्थां तो कुरान तड़प गए वड्डी छोटी नादी है इंज लगदा है बाहर अम्मा ज़ैनब बच्चियां कुरान बंद करके बाहर निकलियां ने सामने दरवाजे ते वेखे खस्ता हाल कोई ज़ईफ़ा फ़कीराना लिबास
والاں چ مٹیاں ہتھاں نال مٹیاں تے لیکے مار کے پئی آدی نہیں بھلدا وے تیرا بھجدے گھوڑے تو لانا. پہلے تے لہجہ سن کے حیران ہوئی لہجہ اماں ہے. جس لئے لباس ویکھیا پک ہو گیا ساڈی ماں نے. بچیاں دے ذہن وچ بھی نہیں ہے ساڈی ماں ہوئے گی. انہاں دے ذہن وچ جس ماں نال ایک ماما ہوئے وہ نہیں رلدی. ساڈی اماں نال تے 9 مامے گئے. لباس ویکھ کے پک ہو گیا ساڈی اماں نہیں. لہجہ اماں ہے. اخیر چھوٹی کھلوتی رہی وڈی ٹردی ٹردی سجے پاسے آ کے بیٹھے. شیاں سنیاں 2.25 سال دے بعد سکی دھی ماں دے سجے پاسے بیٹھ کے آدھی ضعیفہ میری سینا دیئے جی کراں. فرمائے تھے مٹی تے بانا منائے کس دی؟ فرمایا ساڑی اماں جان. کتھے توڑی اماں؟ فرمایا اماں میں نال عراق ٹر گئی ہے. ٹر دیواری آ گئی ہے ساڑے دروازے تے کوئی منگن آلے نو دیر نہ ہوئے. میری سینا دیئے میرا پتر کسا کیا جے میں منگن آلیاں میں منگن آلی تے نہیں. پھر غور نال وکھے چہرے مبارک تے پردہ ہے چہرہ تے نظر نہیں آ رہا. کون ہو؟ فرمایا میں پردیسنا. کتوں آئے ہو؟ بڑے دور دے سفر کر کے. کوئی گلہ نہیں تیرے تے تھکاوٹ بشریت ہو سکی تے جملے تے آئے کریں. بچی بے کیا دیئے بی بی توڑا وطن کیڑا ہے؟ فرمایا بیٹا میرا وطن شام. شام دی بی بی توڑا نام؟ فرمایا میرا نام ام المسائے. ام المسائے بی بی تھے کیوں آئے ہو؟ فرمایا محمد نبی دا سلام کرن آئی. آدھی ٹرو میں نال چلنی آئے ساڑے نانے دی قبر ہے. فرمایا بیٹا میں سلام کر آئی ہوں. آؤ پھر ساڑے گھر کلینا تے بو. میری سے ٹھڈا صاحب آر کیا دیئے 11 محرم دے بعد میں کلین چنگے نہیں لگ دے. پانی دیواں؟ فرمایا کی میں پیواں میرے واندیاں دریاواں دی مرتے تسے. مرحبا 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 بھائی تیریاں زندگیاں ہونے دا سونا روین آلیا. فرمایا میرا پتر میں جتھے بیٹھیاں ٹھیک بیٹھیاں. ہاتھ بن کے بچی آدھی ضعیفہ مہربانی کسے شہدی لوڑے سندس جانے تے آج ٹور جاؤ اتھے نہیں بانا. اماں بھی منع کر گئی ہے ساڑے بابا جان بھی ناراض ہوندے نے آون آلے نے انہاں تو کچھ نہیں آکھنا انہاں ساڑے نال غصے ہونا. میری سینا دیئے میرا پتر میں وعدہ کرنی ہاں توڑا پیو جانے میں جانا توڑا بابا توڑے نال ناراض نہ ہو سی. حیران ہو کے بچی آدھی تے بیٹھے کیوں؟ فرمائے 2 وجہ میں. ایک تے میں تھکی بڑے عرصے دے بعد میں پہلی باری اپنی مرضی نال بیٹھی. جدن میں اجڑی آئی 9 گھنٹے نہ کسے من مرضی نال کھلوون دیتے نہ باہن دیتے. نالے جتھے میں بیٹھی ہیں اسے گھر دے اندر کوئی بچہ قرآن دی تلاوت ایڈے سونے لہجے نال کردائی میں انہوں دا قرآن سنن بہ گئی. اس لئے بچی آدھی ضعیفہ وہ اسی پڑھے ہیں میں تے میری چھوٹی بہن اجے ساڑے کولو سنے ہیں ساڑی اماں کولو نہیں سنے. جدن اماں پڑھ دی آئی فجر دا ویلا ہوندا ساڑا نانا علی ستونہ دے اولے لے کے ساڑی اماں دا چھپ چھپ کے قرآن. مرحبا مرحبا ماتم قبول ہوئے بھائی. میری سوچا تو سونی مجلس. فرمائے نہیں میرا پتر تسی بھی سونا پڑھ دیوں اٹھو میں قرآن سناؤ. بچی نہیں اٹھی. میری سینہ دی تسی سید ہو؟ جی اسی سیدہ دیاں. فرمائے میں تے سنے سید کسے نو خالی نہیں ٹھور دو. نہ میں کھان منگے نہ میں لان منگے. میں او شے منگیے جڑی توڑے گھر نازل ہوئیے جی میں سید پڑھ دے نہیں کوئی نہیں پڑھ دے. میں کہ یاد کر سا شام جا کے سیدہ میں خالی ٹور دیتا. ایڈے دردان دے نالا لیا منت کیتی ہے. وڈی اٹھ کھلوتی ہے نکی دا ہاتھ پکڑ کیا دی ٹورین قرآن سنائی ہے. بیٹھی رہی ساکی کوثر دی دی مٹیاں تے بچیاں کے مسلیاں تے قرآن کھولے کوٹ ابل مالک آلیا قرآن دعا کھولے نے پڑھن دعا تو نہیں ہو رہا. من قرآن دی قسمیں وڈی پڑھ دی رہی ہے نکی دیاں اکھاں وس دیاں رہی ہیں قرآن دے ورق پس دے رہے نا. پانیا ایتا وڈی پڑھ کیا دی تمہیں پڑھا دیا تم وڈی ہے تیرا حوصلہ وڈا ہے میرے بس دی گل نہیں. تم مٹیاں تے بیٹھی رہی ہیں میں کھلو کے وے دی رہی ہیں ادھے ساری جو رات پیغام دی آئی ان لگ دے جی میں ان کوئی مار دارے ہے ادھے والا نال خون. میں صدقے سونا ماتم کرن آلے بھائی. اماں دی جائی میرے کولو نہیں پڑھی تو وڈی ہے تیرا حوصلہ وڈا ہے جو تم ویکھے میں نہیں ویکھیا. میرا دلے چل کے ادھے نال گلہ کری تو محسوس کیتے جدن بول دی آئی لہجہ اماں لائی.
وڈی آدھی ہے لیکن وہ ساڑی اماں تے نہیں، ساڑے مامے نو نال گئے ان اماں، اے تے کوئی عرب دی فقیر نہیں، او دا لباس ویکھے دھوڑا تے مٹیاں لگیاں ہویاں، بچیاں اٹھ کھلوتیاں۔ اتنی دیر میں عبداللہ بن جعفر تیار آگے، مک گئی میری مجلس، اوتھو جعفر تیار دا پتر ٹرے، اس وڈے سے نہیں جو ٹر دے اپنے گھر دے دروازے دے سامنے آکے، کوئی فقیرانہ لباس، کوئی اجنبی اجڑی مستور نوے کے من قرآن دی قسم باوا جی عبداللہ بن جعفر تیار غیر محرم سمجھ کے کولو چپ کر کے گزر گئے، جس لئے غیر محرم سمجھ کے کولو گزرے نو سلے آسمان المو کر کیا دے ہون دا سو میرا اللہ تیرا دین بچے یا کوئی نہ، او میرا اللہ تیری توحید بچ گئی ہے، میں اپنے ویڑے غیر محرم ہو گئی۔ عبداللہ اپنے ویڑے گئے، اگو دھیاں ویڑ روندیاں، شالا پیو دھیاں نو روندیاں نہ ویکھن میرے سے۔ عبداللہ فرمائے بیٹا خدیجہ بھول گئی اماں دیاں گلاں، آ گئی ہے نہ بار کسے نو نہیں زیادہ دیر بٹھانا، کون ہے باہر؟ بابا منگنا لی نہیں۔ فرمائے میرا پتر دی حالت دس دی، وہ ضرورت مند ہے، لیکن ہو سکتا ہے کوئی شریف زادی اجڑ گئی ہوئے، ان منگن دی جاچ نہ ہوئے، جاؤ میرا پتر پوچھو۔ نکی دی نو رو رو کے ہچکی لگ چکی ہے، پیو دا ہاتھ پکڑ کیا دی بابا میں گل کرا، روندی دی نو عبداللہ چاہ کے ہاں نہ لایا، ہاں کیوں رونی ہے؟ پر میں بابا کدیو دے نال گلہ کرو نا میرا بیٹا، اسی سیدہ غیر محرمہ نال کدی نہیں گلہ کی، پر میں بابا دی کانڈ ساڑے گھر آلے سامنے نہ کلو وہ کانڈ آلے پاسے بابا جدر گلہ کر دیئے انج لگ دے جی میں اماں زینب بولے، بابا دا لہجہ ساڑی اماں آلیہ نال مل دے۔ عبداللہ ٹور پہ آکے دروازے کھلو گے، مٹیاں تے علی دی دی کانڈ اپنے گھر آل کانڈ آلے پاسے وارس کھلو پہ، کوڈ عبدالمالک علیہ سجے کھبے دیاں، وارس بیاد ہے ضعیفہ شہزادی مٹیت جی، فرمایا انہاں دی ماں گھر کوئی نہیں، کسے شہدی لوڑی میں دس میں دے ہو جی میں منگن آلی نہیں، فرمایا مت سمجھے میں غریب ہاں، میں بھی غریب نہیں، میں رئیس عرب جعفر تیار دا پترہ، میری سینہ دی انشاءاللہ صدو امیریاں قائم رہے۔ فرمایا دن میں دسنا اے جگہ دروازہ تھے اللہ منگن دا حکم دن دے، اتھے نہ منگن آلے بھیس بدل بدل کے، کوئی یتیم بن کے، کوئی اسیر بن کے، کوئی مسکین بن کے، میں حکم پیا دینا منگ جڑا بندہ شیعہ ماں شیعہ دی جھولی تو جمعے ان سمجھ آئے گی جلے آکھے نا حکم پیا دینا ان شرن واجب آئی منگے، کیونکہ حاکم حکم پیا دین دے، میری سینہ دی جے لازمی دینا جے، پھر اتھے نہیں، اور رئیس عرب دا پتر اتھے سامنے تُسی میرے الویکھو میں توڑی الویکھا، دنیا پتہ لگے میں منگیا کیے تُسی دیتا کیے۔ عبداللہ ٹور دے سامنے آگے سجے کھبے دیاں نقشہ بنائی میں آخری منٹ دوین کر لگا، دھیاں دا مو مال ماں دا مو زمین، عبداللہ سامنے کھلو کیا دیں لہون منگو میں آگیا، پہلی باری بدل مالک علی دی دی زمین علی پاسو سر چا برکے جو سر چاندی آئی ہے این اتوے کھیتے وارس دیاں کھم باندھا، میری سینہ دیو پتر جعفر تیار دا میرے الویک میں منگا، میں نے ممبر دی قسم رو کیا دن بی بی اللہ مالا تو نہیں جان دی اسی سیدہ اسی غیر محرمانو کبھی نہیں ویکھیا، غیر محرم دا نام آئے تلیاں ٹیک کے مٹیاں توڑ کیا دیئے چاچے جایا نام محرم نہیں زینب میں علی دی دھی میں علی دی دھی دا نام آئے عبداللہ طرف کے مٹیاں تے ڈھٹے نا اچھا رو رو کے پیا دیئے میرے مک گئے مان، او پھر آمدے جدا شام غریب آیا گئی میری چادر لگ۔ آفرین بیٹا بیٹھ کے بھائی میری توقع تو سونا ماحول اتھا ہی میں چھوڑ دیں دا، یہ تیرا دل روانتے میں ایک وین اور کرا، تڑپن لاپے دیاں تلیاں ملیاں ہوش آیا فاقہ ہویا، عباس فرمائے بازو کٹا کے لہ گیا، اکبر فرمایا برچی کھا گئی، قاسم فرمایا زندہ تلاش دے گھوڑے بھج گئے، پوچھ دے آئے عبداللہ دس دی آئی علی دی دی پتری محبت جوش مارے آخیر فرمائے میرے اونو محمد
میری سینہ دی معاف کری وے چاچے جایا تیری نسل مک گئی تیرے پتر اکبر دی جاگیر چو باہر لہ گئے میرے سرکار فرمیندے نے لہ گئے نے کوئی گل نہیں کیسی جنگ کیتی نے فرمایا دسیا نے ساڑھے نان کے بھی ہاشمی ساڑھے داد کے بھی ہاشمی لیکن تردی واری میرے خیمے چاہنے آخری ویلے میری نالین تمورا کیا دن لو اممہ ہون اللہ دے حوال اممہ سی کوئی نہیں ولنا ہون مدینے جاؤ ساڑھے بابن ساڑھی امانہ دے او پتر جعفر تیار دا ایک واری میرے علوے پتران دی امانت لے لے جڑا بندہ ہون تک نہیں رنا پہلی واری علی دی دی چادر جو ہاتھ باہر کڑنے فرمایا پتر سلام دے دیا میں نے ممبر دی قسم عبداللہ کدی سچی دیوار نال کدی کھبی دیوار نال آدھے نے پتران دی پرواہ نہیں میں نے اتنا داس تیرے ہاتھ کیوں زخمی نے رو رو کے پیا دیئے زخم انسار دے آئیو نیزیاں دے میری چادر ظالم لائی او میں جھن دی رہی ہوں سید الزاکرین استاد الزاکرین قاری القصد شیخ مصعب جناب سید ذریعہ عمران شرازی صاحب ذکر محمد آل محمد بیان فرمائیں گے اور اس کے بعد آخر میں شیخ مصعب بحر المصعب جناب ملک علی رضا کھوکھر صاحب ذکر محمد آل محمد بیان فرمائیں گے جناب پیر سید ذریعہ عمران شرازی